الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے میرے مصطفیٰ دے نوکر دروش والصلاة والسلام میں مسئلہ کے آقے اہل سنت و جماعت دا نکاح جی ترجمان ہوں دیاں کیونکہ ٹائم کافی ہو گیا ہے میں توڑا بھی زیادہ ٹائم نہیں لانگا انشاءاللہ نبی مکرم شفیع معظم تاجدار مدینہ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم آج دا پورے علاقے دا خوبصورت پیغام میں اپنے بھائیاں دی ترجمانی کر دیاں تو آڑے تک عرض کر رہے ہیں ہر پھول دی اپنی خوشبو ہے تسی سارے پھول بیٹھے ہو چلو میں نو ہور کچھ نہیں تے کنڈا تے ضرور سمجھو گے نا جی تو میں ایک حدیث پاک ایک دو عرض کرنا چاہنا میرے بزرگ بیٹھے نے میں اپنے بابیاں نو وڈیاں نو اپنے لالا جی نو اپنے سامنے تاں واسطے بلایا ہے کہ تو ساڈا پنڈ دا نا اگے بڑا سونا ہے تے لگے دو چار سنوائیے انج میرے سامنے بھی بیٹھ جان مینوں پتہ ہوے ذرا میں بچیاں گفتگو نہیں کیتی میں وڈیاں چ گفتگو کیتی ہے آپ سلامت رہو جی حاجی صاحب اللہ تنو خوش رکھے میرے وڈے ہو انہاں بڑا سونا لفظ انہاں کہ او پھلاں چ پھول سونے نے پر تسی سارا دے گلاب دا پھول صدا خوش کیونکہ میرے مولا علی کا فرمان ہے علیہ السلام فرماتے ہیں عزت والا ہی عزت والوں کو عزتیں عطا کرتا ہے جس کی اپنی کوئی عزت نہ ہو میرے مولا کا فرمان ہے وہ کسی کو عزت نہیں دے سکتا آپ سبھی عزت والے ہیں آپ سب آنے والوں کو عزتیں دے رہے ہیں اللہ آپ کی عزتوں کو سلامت رکھے حسنین بادشاہ کے پیارے نانا جی کا فرمان ہے تاجدار انبیاء علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا میرا امتی روزانہ 50 مرتبہ محمد و آل محمد پہ درود پڑھے اے ڈف ڈف تو انہوں سمجھ نہیں ہونی اے جڑی میں سمجھان دے تو انہوں انشاءاللہ سمجھ آنی گی میں کی گل پیا کر دے میں آگے تاں رکوا چھڑی سی 50 مرتبہ میرے آقا دا فرمان ہے کسی پنڈ دے وڈیرے دا فرمان نہیں اے اس رسول دا فرمان ہے جی دی زبان تے حق بولے آئے جس زبان نے ارشاد فرمایا جی میں حق ہاں انج میرا علی حق جی میں حق ہاں انج میرا یار ابو بکر حق جڑے بندے دے ہون منہ شریف نے نا کھلے میرا دل کردہ میں انہوں دعائے قنوت سنا گا جی میں حق ہاں انج میرا عمر حق ہے کہ عمر کی زبان پہ حق بولتا ہے جی میں حق ہاں انج میرا عثمان حق ہے کہ میں عثمان نو تو تیاں دے چڑیاں ہون جڑا بندہ نہ بولے گا میں نو دکھ لگ سی فرمایا جی میں حق ہاں انج میرا سونا علی حق ہے حسن حق ہے حسین حق ہے جناب زہرا حق ہے پھر خدا بھی حق ہے خدا دی خدائی دا محبوب بھی حق ہے پریشان ہو گئے میں کسے دے عقیدے نو چھیڑا ہوں میرے نال بھی بولے آجے گا میرے نال بھی بولنا ہے تو میں کسے دے عقیدے نو برا آکھاں میری گریبان پھڑ کے میں نو حاجی ارشاد دے گھر جا کے لتر پھرو گل جدو سچی کراں تے پھر توڑا دل کردہ ہے کہ جی وہ قرآن حق کے انج مصطفیٰ دی زبان بھی ذرا ایک بار چاس نہیں آئی جی میں نات خان میرے بلانل پہ بول دے سنا انجرہ تھوڑا جا میرے نال بھی کھڑک کے بولو تے بلا خوف ہو کے بلاؤ بلا جھجک ہو کے بلو کیونکہ اس نبی دے ذکر چ بیٹھے ہو جڑا آدم سے لے کے عیسیٰ تک ہر نبی دا سردار بڑھ کے آئے عظمتوں کو سلام عظمتوں کو سلام
किन्ने बारी दरूद पढ़े? शाबाश, बड़ी मेहरबानी, तुहानू लुत्फ आएगा इंशाअल्लाह। मैनू ते हुण इत्थे आके पता चलिया, मैं ते अपने घर आया बैठा, हुण तक सानू अरशद नाज ने धोखे च रखे है। ये भी बड़ा सियाणा ना साडा वड्डा पिरा, इन्हें इनू पता भी नहीं लगे भी सजन तेरे अगे भी उत्थे रहिंदे ने। साडा वड्डा वीर है, अल्लाह इनू और इज्जतां देवे। मैं यकीन जानो इन्होंने पिछले दिन किथे प्रोग्राम सी उकाड़ा दे करीब उत्थे सुनिया ते मैनू बिस्मिल्लाह बाबा जी बड़ा ही मजा आया ते मैं बड़ा लुत्फ, हालांकि उत्थे इन्हां लोकां दी इन्हां दी कदर नहीं हुई, मैनू बड़ा दुख लग्या। मैं स्पीकर विच आखिया भी यार जिहड़ा बंदा सोना पढ़दा ओदी कदर भी कर छड़िया करो यार। अल्लाह इज्जत दे भाई ने मैनू ना दस्या, लेकिन मैं घर आया बेटा, तुसी मेरे सारे बुजुर्ग जे गिरामी कदर 50 बारी। हुण अगला जदा इनाम सुनोगे ना, सारी रात झूमदे भी रहो ना ते दात थोड़ी है। हुसैन दे नाने दा मकाम ज्यादा है लाला जी, दात थोड़ी है, सारी रात झूमदे रहो। लिशारियां वाले हो भावें तुसी हो ते भावें आते वाले हो ते भावें कोई सैयद आले चो आया बैठा है, जिथों जिथों तुसी आए बैठे हो, सारी रात तुसी झूमदे रहो। लेकिन मेरे मुस्तफा दे इस फरमान दा सानी कोई नहीं। और अगला लफ्ज सुनिया है, खुदा दी इज्जत दी कसम है, मेरे वास्ते नहीं बोलना, मेरे बड़े भरा वास्ते नहीं बोलना, मेरे बाबे हाजी लई नहीं बोलना, मेरे वीर वास्ते नहीं बोलना, मेरे नाज वास्ते नहीं बोलना, हसनैन वास्ते नहीं बोलना, शहद वास्ते नहीं बोलना, जवेद भैया वास्ते नहीं बोलना, निक्के वीर वास्ते ना बोलिया। आका अगर 50 बारी दरूद पढ़िए तो इनाम की होवेगा? फरमा कयामत वाले दिहाड़े जेड़ा उम्मती मुहम्मद आले मुहम्मद दे दरूद पढ़ेगा उदे नाल मैं मुहम्मद खुद मुसाफा करांगा। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे तहकीक, शुक्रिया जी, सदा खुश रहो। तहकीक आमदे मुस्तफा सरकार। बस बस एक कदर नारा, वक्त नहीं है, वक्त नहीं है, टाइम ना जाया करो। थोड़ा शुक्रिया। कितने बारी दरूद पढ़िए? शाबाश, हयाती होवे तोड़ी दसे हो जे कितने बारी दरूद पढ़िए? इनाम की मिलना है। बाबा मोहम्मद बशीर साहब थोड़े तो मैं सदके जावा, बल्कि मैं अपनी सरे की जाकर सदकड़े जावा, मैं थोड़े तो सदक जी गिरामी कदर। कितने बारी मेरे शेर जवान जवाब दिया जे तुसी नौकर हुसैन बैठे हो तो जरा जवानी होवे तोड़ी शाला हयाती होवे। कितने बारी दरूद पढ़िए? कितने बारी दरूद पढ़िए? 50 बारी। सजा दे एक बारी फिर जवाब दियो, कितने बारी दरूद पढ़िए? इनाम की मिलना है? रसूलुल्लाह दा मुसाफा। इतने मेरे नाल बंदे मुसाफा करन फोटो छिकान, नात खान नाल मुसाफा करन फोटो छिकान। अगर तुसा इस कदर लफ्ज दी कदर कर लई, अगला खिताब मैं तुहानू सुनावांगा, वरना अल्लाह दी कसम में मिंबर छड़ देंगा। मैं कसम उठा दी है, मैं झूठ नहीं बोलागा। अगर कदर की जड़ा मेरे नाल फोटो छिकाए तो कई साल तक लोगों को दसदा फिरे मैं अमानुल्लाह हुसैनी नाल फोटो छिकवाया, उन्हें मेरे हाथ विच हाथ दिता, असा हाथ चुमे प्यार किया। MP MA नाल को फोटो छिकावे, हाथ विच हाथ देवे, अपने बख्तां ते नाच करे। और कमले आ जदू कोई नहीं होना, मुहम्मद आले मुहम्मद सलाम पढ़दा रहे, जदू सब छड़ जाने मुहम्मद तेरे हाथ विच हाथ देवेगा, जनती हो। बहुत मेहरबानी, बहुत मेहरबानी। एक बारी आखो जरा नारे हैदरी। ए ते मुस्तफा दी अहले बैत सलाम। हाले ते मैं सलाम दी गल कीती है कि जेड़ा दुरूद पढ़े उन्होंने मदीने दा ताजदार मुसाफा पिया करदा है, ते जेड़ा नबी दा मिलाद पढ़दा होवेगा यार उदा की मकाम होना यार है? एक और अर्ज कर देना, एक गल समझ आ गई है? इनाम एक दसो चा 50 बारी दरूद पढ़िए तो इनाम की मिल सी कि नहीं मिल सी? सरकार दा सलाम। अगली गल दिलशाद भाई अगला लफ्ज़ सुनियो। सरकार ने फरमाया जेड़ा मेरा उम्मती, भाई नसीम, जेड़ा मेरा उम्मती
مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی ذات ببرکات تھے اے شب جمعہ شریف اج کیڑا دن ہے گزر گیا ہے حضور نے فرمایا جڑا میرا امتی 10 مرتبہ محمد و آل محمد تے درود پڑھے قیامت والے دہاڑے کوئی نہیں بچان آئے گا میں محمد دی شفاعت کر دیا گا ایک اور تیسرا لفظ تے پھر میں میلاد پڑھوں گا تے سرکار دا تے بڑا میں آپ کیونکہ اندر دا حسینی ہے نا تے او مینوں چاش نہیں ہوندی جنی دیر تک کوئی چاش نہ آوے لالا جی یقین جانو حضرت مولا امام زین العابدین جان دیو زین العابدین بادشاہ نو اگر تسی ناراض نہ ہو تے میں آندا بھائی جان ایتھے بیٹھ جاندے تے میں تواڈے تے راضی ساں کیونکہ میلہ ٹھیلا ہمیشہ کھلو کے ویکھیا جاندا ہے مینوں پتہ ہے تواڈا تسی ماشاءاللہ پوری ٹیم نو سنبھال رہے ہو یہ بھی مینوں پتہ ہے لیکن چلو ادب سے حضور کا ذکر بیٹا جی موٹر سائیکل چھڑ دے پتر بڑی مہربانی وہ میں پچھلے دیہاڑی کی جگہ تے گیا تو گڈی دے ٹائر ہی کو کھول کے لے گیا تو کسی دی گڈی کھلی سی تے مہران دے ٹائر ہی کھول گیا انہیں تھلے لکھ چھڑیا انہیں کہ بھائی جی بچے بھوک سے مر رہے تھے کھول کے لے جا رہا ہوں جب آئیں گے یہاں رکھ جاؤں گا پھر تھوڑی مہربانی پتر اللہ تعالیٰ سلامت رکھے اے موٹر سائیکل دے بڑا چھیتی ٹور جاندے انہوں کہ برال اب دے پھرن آپ کو اللہ سلامت رکھے میں گزار مولا امام زین العابدین بابا جی مولا امام زین العابدین پتر مولا حسین دا کیدا پتر ہے جلدی جلدی دسیو جلدی جلدی دسیو مولا امام زین العابدین پتر مولا حسین دا مولا زین العابدین دا پتر مولا امام باقر امام باقر بادشاہ نے ادھر ویکھو اپنے بابے تو مدینے دی مسجد وچ پوچھیا سی ابا جی میں سنیا 72 73 فرقے فرقیاں نے اے تے دسو انہاں وچوں جنتی فرقہ کیڑا ہے اے میں اس امام دی گل پیا کرنا جڑا کربلا دا چشمدید گواہ بھی ہے اور انہیں علی اکبر اپنی اکھا نال کشدا ویکھیا اس نے اصغر اپنی اکھا نال کشدا ویکھیا میں اس امام دی گل پیا کرنا جنہیں بابے دا سر نیزی دی نوک تے چڑھدا ویکھیا امام حسین بادشاہ دا پتر 40 سال مدینہ حیات رہا ہے امام باقر پاک نے چڑھدی جوانی چ پوچھیا ہے بے قدرہ بن کے نہ سنی کنہ چ سرگوشیاں بھی نہ کری ہن تینوں واسطہ پاک زینب سیدہ دا جدے نام نو فرشتے بھی سلام کردے نے لفظ سنے امام زین العابدین علامہ اشرف نقشبندی عطاری صاحب آپ کو پوچھیا امام باقر پاک علیہ السلام نے ابا جی یہ دسو 73 فرقیاں چ جنتی فرقہ کیڑا ہے یا سارے نس جانا آج تو بعد یا میں ہاتھ قدم نہیں رکھا گا اگر تسا میرے امام دے لفظاں دی قدر نہ کیتی تے امام باقر پاک دا بابا کھڑا ہو کے آندا پتر اے جماعت جنتی ہوئے گی جڑی کثرت نال محمد و آل محمد سلام پڑھ دی ہوئے سبحان اللہ سبحان اللہ اتنے جتنے ویر بیٹھے ہو اللہ تعالیٰ خوش رکھے میں اپنے بابے نو تاں سامنے بٹھایا میں نے ایک ادھے عاشق دی لوڑ سی تے سرکار دے تسی سارے عاشق ہو ایمانداری نہ دسو اسی دے او غریب درود و سلام والے بیٹھے ہیں صبح اٹھئے اپنے گھر ہاتھ بن کے نبی دے درود مسیتے آئیے نماز پڑھئے مصطفیٰ دے درود جمعہ دا دہاڑا ہوئے جمعہ تو بعد درود اے خدا دی قسمیں گلہ چھڑ دیو جشن عید میلاد النبی دا صبح دا چن چڑھے آتے نبی دے عاشق درود پہ پڑھ دے دے ہونو تو سا آپ ہی دس دیو پھر میرے مولا دی زبان کتنی کو پکیزہ ہوئے گی میرے مولا دی زبان کتنی پکیزہ ہوئے گی آخری بات درود و سلام دے حوالہ نال میرا رب ارشاد فرماندہ ہے جتنے جرم کر کے آ جائیں میں صدقے جاوا مولا تیری ذات میں قربان جاوا مصطفیٰ دی ذات
آواز ہی جتنے گناہ کر کے آ گئی، جتنی بدکاریاں کر کے آ گئی، بس میرے یار تے 313 بدری صحابہ دا نام لے کے 313 دی تسبیح درود و آل محمد دی تو پڑھ چھڑی، تیرے گناہ جانے مصطفیٰ دی آل جانے۔ خدا دا واسطہ جے ہاتھ بن کے بیٹھ چھڑو فرقیاں، مسلمان بن جاؤ، میرا نبی اس نبی دا ذکر اچ بیٹھے ہو جڑا ساری رات امت دی خاطر سر سجدے چ رکھ کے کہ یا اللہ اے احاطے دے غریب میرے امتی نے انہاں دی خیر کر دے، یا اللہ میرے گناہگار امتی نے خیر کر دے۔ آواز ہی سونیا تیرا رونا سارے تو برداشت نہیں ہوندا، سر چک قیامت والے دیہاڑے زبان تو ہلاندا جائی، امت میں بخشدا چلا جاواں گا، امت میں بخشدا چلا جاواں گا۔ جتنے نبی دے نوکر آوے کو نا ہر اکھ اشک بار ہو گئی، وجہ کی ہے اے سرکار دا پیار ہے، سرکار دی محبت ہے، جوان آنسو بہان لگ پے، اے حضور دا پیار ہے۔ تے سارے دوست ایک دو باری درود شریف پڑھو، میں ایک نعت شریف تے 2 شعر تے میں ملا شریف پڑھ کے اجازت چاہواں گا۔ پڑھیے درود شریف الصلاۃ حضور قبلہ پیر سید نصیر الدین نصیر گولڑے دا تاجدار چشتی بہشتی سیدزادہ میرے بابا جی، اللہ آپ کو سلامت رکھے، اللہ آپ کو عزتوں پہ سمازے۔ آپ نے خوبصورت کلام لکھے ہوتے 2-3 شعر میں ارشد بھائی سے سارے مل کے پڑھتے ہیں، تسی بھی شامل ہو جاؤ۔ لو مدینے کی، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں، جڑا جڑا سید زادیاں دا نوکر بیٹھا ہے انج کر کے آکھا ذرا، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں۔ میرے بھتیجے ذرا کیمرہ گھمائی، میرا چھوٹا پتر، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں۔ ماشاءاللہ ناز صاحب، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں۔ ہم تو دل کو مت لائے انوار بنائے ہیں۔ ہاں حاجی صاحب سید صاحب ایک باری سارے آنکھ ذرا، ہم تو دل کو مت لائے انوار بنائے ہوئے ہیں، دل کو ہم مت لائے انوار بنائے۔ شعر سنیا جا، شعر سنیا ذرا، حاضروں ناظروں، شعر سنیا کلیجہ ٹھر جائے گا، حاضروں ناظروں نور و بشر کو چھوڑ، ارے شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں۔ جڑا سید کے کلام کا احترام کرتا میں سمجھوں گا سید احترام کر رہا۔ ہاں ارے بڑی مہربانی، آنکھوں ذرا، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں۔ اللہ سب کو مدینے لے جائے، اللہ سب کو مدینے لے جائے، اسی مہینے لے جائے۔ ماں باپ نال جاؤ، اپنے سنگیاں نال جاؤ، اپنے بیلیاں نال جاؤ۔ لفظ سنیا جے، شرم اسیاں سے نہیں سامنے آیا جاتا، پھر کیوں ہے یہ بھی کیا کم ہے، بابے سنو یہ بھی کیا کم ہے، تیرے شہر میں آئے ہوئے ہیں، یہ بھی کیا کم ہے،
فضل سیمن صاحب یہ بھی کیا کم ہے سونے خان بیٹھا کے سو گیا یہ بھی کیا کم ہے تیرے شہر میں آئے ہوئے ہیں بڑی مہربانی آخری باری کہہ رہے ہیں یہ بھی کیا کم ہے تیرے شہر میں آئے ہوئے ہیں لو مدینے کی تجلس لگائے ہوئے ہیں بسم اللہ لو مدینے کی تجلس لگائے ہوئے ہیں سبحان نعرہ تکبیر نعرہ رسالت بہت مہربانی نعرہ حیدری تھک تو نہیں گئے جو بھائی جانا چاہتا ہے اس کو اجازت ہے نہیں خطیب کو سننے والے دو بندے ہوتے ہیں ایک عاشق ایک چیکر لگتا ہے کہ جو چیکر میں کرتے وہ الحمدللہ اٹھ گئے ہیں اب جتنے بھی بیٹھے ہیں انہیں عاشق ہی بیٹھے ہوئے سبحان اللہ اللہ تم سلامت رکھے بہت شکریہ جی حمد و صلات و بعد بڑی عقیدت و محبت نال ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے کے بعد نہایتی واجب التعظیم واجب الاحترام معزز و محتشم میرے مسلک دی عظیم جدید مقتدر مشایخ علماء کرام نعت خوانان شیریں لسان عاشقان مصطفیٰ میرے نبی دے پیارے دیوانوں میرے انتہائی مخلص و مشفق و مہربان میرے دوستوں اور میرے بھائیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سلام دا جواب دے دے سلامت رہو بہت مہربانی ماشاءاللہ سالانہ جس نے میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارکہ وسلم انجمن غلامان مصطفیٰ غلامان اہل بیت وغلامان اصحاب رسول وغلامان اولیاء صلحہ چک نمبر 13 پینٹ احاطہ سنائیاں والا سیانیاں والا شاءاللہ تسی آباد رہو تحصیل و ضلع ننکانہ صاحب سنائیاں مطلب ہے کہ تسی بڑے بڑے سنمائیے ہو ایدہ میں نہیں ہے عاجزہ بھائی پہ سمجھاندنے پہ ایدہ میں نہیں ہے کہ تسی بڑے بڑے سنمائیے ہو قسم ممبر رسول تے بیٹھا میں آج دیا تیسرا خطاب کر رہے ہیں آخر انسان تیسرا خطاب کر رہے ہیں میں نو سارے پچھے آج سونے ملے نے لیکن تو ہڈی عظمت نو دعا ہتھن آل میں غریب دا سلام ہے تو سا عزت دیتی پیار دیتا بڑا خوبصورت بزم اللہ اپنے کریم نبی دے حسن دا صدقہ تو ہڈی میری حاضری قبول فرمائے بابا جی تھوڑی کی مائک دیتے آواز اللہ تعالیٰ مدینے لے جائے رات دے ہون سوا 1 بجے اساں تو سہیں چلنا ہے سلامت رہو با فضان نظر حضور قبلہ عالم پیر مہر علی فاتح قادنیت دشمنہ دے سینے تے چنگا وڈا رگڑا دینا لا بابا انیاں تے کانیاں تے بھینگیاں تے لولیاں نو اللہ اکبر پنجابی جو گل جو کرنی ہے لالا جی زندہ باد آپ سلامت رہیں آپ سلامت رہیں زندہ باد آج بھی میرے نبی دا زندہ باد دین کل بھی میرے نبی دا دین زندہ باد تے اے گلاں سانو نا بابیاں دسیاں نے حضور قبلہ عالم پیر میرے علی شاہ گولے دا تاجدار جنہاں نے فرمایا سے او کانیاں آجا مینار پاکستان جی دی کلم اپنے آپ چل پئی او سچا جی دی کلم رک گئی جھوٹا انہیں آگے کنوں بلائیں گا تیرا محمد آئے گا فرمایا محمد نہیں آئے گا محمد دا پتر میرے علی آئے گا تے جدو بابے نے اتنا دعویٰ کر چڑیا تے مولانا عطا اللہ پوچھیا تو
موسے شریف دا علامہ شاہ بخاری نے انہاں کہا پیر مہر علی شاہ آ کیڑا دعویٰ کر کے گیا سے سنیو ہاں پیر مہر علی شاہ ایڈا وڈا دعویٰ کر کے بیٹھا سے فرمایا ماں آپ نہیں بولیا راتی نانا خواب وچ کہہ گیا سی تو اعلان کر دے اسی کلم چڑھا دے اس بابے دا فضانے نظر ہے اے چیک کرے آج ادھر گرامی قدر حضرات اور حضور قبلہ عالم بابا جی او شور کوڑ دے ٹبیاں تے بیٹھن والا بابا حضرت سخی سلطان محمد باہو المعروف حضرت سخی سلطان باہو آپ دی نگاہ ساڑا ایمان ہے اللہ دے ولی جتھے بیٹھے ہون ساڑے تے نگاہ رکھ دینے تے عنایت بھی فرمان دینے سارے پنڈنوں اللہ سلامت رکھے میں انتہائی مشکور ہاں فخر حسان پاکستان جناب بھائی بلبل چمن رسالت امام جناب محترم بھائی محمد ارشد علی ناز صاحب اتنے تصویر بڑی سونی لئیے بندے ہوں جی نا بابا سلامت رہے ہیں میرے محترم حضرات آپ دا شکریہ جنہوں نے حاجی محمد ارشاد صاحب میرے بھائی جوید صاحب اور حسنین بھائی شاہد بھائی ارشاد صاحب سارے دوستان ملاقات کرا دیتی اور تواڈے سارے پنڈ نو مبارک ہے تساں نے رل مل کے محبوب دی محفل سجائیے خدا تنو اجر عطا فرماوے سلامت رہو کسی نے کوئی کریڈٹ نہیں سارے میرے رسول دے نوکر ہو اللہ تنو سب نو عزت عطا فرمائے انتہائی محبت بری شخصیت قاری قرآن زینت القرآن فخر القرآن بھائی قاری محمد عاشق علی صاحب زید شرف ہو اور دیگر حضرات جتنے تسی میرے سنگی جناب حافظ محمد نسیم مہنگن صاحب جناب بھائی شبیر صاحب حافظ جناب ذاکر صاحب لالا جی اور جناب رانا اکرم صاحب سونا خان صاحب جتنے تسی لشاریاں جو تشریف لے آئے ہو اللہ توڑا آنا بھی قبول کرے توڑا بیٹھنا بھی قبول کرے تسی سبحان اللہ بولو تو میں آغاز گفتگو کرنا لگا بڑی مہربانی وقت خاصی ہو گیا خالق نے ارشاد فرمایا والفجر آپ سنو بڑا مزہ آئے گا آپ کو والفجر مجھے قسم ہے اس صبح کی حضور والا مجھے قسم ہے اس صبح کی یا اللہ کیڑی صبح فرمایا جس صبح نو جناب آمینہ دے آنگن وچ میرا یار کملی والا تشریف لے کے آیا ہے اے میرے وڈے تسی سنیا جے قسمیں تانوں مزہ آئے گا خطیب تسی شاید سن دے ہو اسی حاجی ارشاد صاحب دے چھوٹے بھائی بن کے آیا سنیا ذرا فرمایا والفجر مجھے قسم ہے اس صبح کی جس صبح میں جناب آمینہ کے آنگن میں میرے مصطفیٰ تشریف لے آئے ایماندار نے دسو صبح بہار ہوندی ہے کہ نہیں ہوندی سچی سچی دسے جو جلدی جلدی میں تھوڑا ٹائم نہیں لینا چاہتا صبح بہار ہوندی ہے کہ نہیں صبح جو نکل دی ہے ٹھنڈی ٹھنڈی ہوا سارے اسی آنے راتی اے سی تے مزہ نہیں آیا پر رب دی ٹھنڈی ہوا چ بڑا مزہ آیا ہے یہ جڑی صبح دی ہوا نکل دی ہے نا ایک لفظ کہنے لگا اپنے جوان شہزادیاں واسطے اے جڑی صبح دی ہوا نکل دی ہے اے جڑی وچوں خوشبو آندی ہے نا اے اس صبح دی خوشبو ہے جدوں میرا کملی والا مصطفیٰ مکے وچ آمینہ دے گھر تشریف لے کے آیا ہے جناب سید آمینہ دے گھر وچ آقا کریم علیہ السلام تشریف لے کے آئے اور میرے رسول دی اماں فرماندیاں نے اے لفظ سنیو میرے نبی دی اماں ارشاد فرماندیاں نے میرے بابا جی محمد بشیر صاحب آپ کو اللہ خوشیاں دے برکت دے ہمیشہ آپ محبت فرماتے ہیں جناب سیدہ فرماندیاں میری اچانک اکھ کھلی تے میں ویکھیا میرے ویڑے دے وچ میں میلاد بھی پڑھنا ہے میں صحابہ دی عظمت بھی پڑھنی ہے میں مرتضیٰ بھی پڑھنا سونا تے میں جاندی باری اپنا مرشد حسین بھی پڑھنا ہے اگر ہے توڑا ارادہ سنن دا ورنہ دعا کر لینے ہے ارادہ دو چار جڑیاں گلاں آکھیاں نے اچھا جی بسم اللہ میرے محترم حضرات اللہ دی عزت و جلال دی قسم ہے میں ویکھیا میرے دروازے میرے گھر میرے ویڑے ادھر نظر میرے وال دلشاد بھائی توجہ میں او گھر جتنے تسی بزرگ جنہ حاجی بیٹھے ہو نا جس گھر دی گل کر رہے ہیں آمینہ دا پاک ویڑا اے مکے دے بالکل قریب خانہ کعبہ دے قریب اج بھی اتھے بیت المکہ المکرمہ بنی ہوئی ہے تو آڈے اس نکے بھرانے حسنین کریمین دی جتی دا صدقہ اس جگہ نو 20 باری ویکھیا وچ بہ کے قرآن بھی پڑھے ہے میں وچ بہ کے رسول اللہ دی حدیث بھی پڑھی ہے جتھے سرکار دی اماں ارشاد کر رہی ہیں ایک شخصیت کھڑی ہے جدا لباس سونا ہے بڑی مہربانی قبلہ علامہ صاحب جدا لباس سونا ہے حسین چہرہ تے او کچھ لفظ
لفظ پیا بول دے اگر تسی میٹھی زبان سبحان اللہ آنکھوں تے مطلب لفظ سناوا شہزادے آپ کی سنائی کو میرا سلام ہے وہ لفظ کی نے وہ آواز آ رہی ہے اظہر یا محمدو یا رسول اللہ اظہر مانی ہوتے خوشی اظہر یا محمدو یا رسول اللہ آپ نے پوچھا کون ہے آواز دینا والا فرمایا میں بیت المعمور دا خطیب ہاں ان سنے چپ نہیں رہنا بیت المعمور دا خطیب ہاں ڈائریکٹ خدا نہ رابطہ ہے میرا نام جبریل ہے میں سید آدھی چکی چلانا والا اور حسنین دا درزی ہاں تے میرے بیڑے کیوں اچھا اتنے میں گل ہور کر دیا نہ حال حسنین آیا ہے نہ سیدہ آئیے انہوں کی میں پتہ ہے فرمایا میرے رب میری ڈپٹی لا چھوڑیے سونے دی تھی سونے کی چکیاں چلائیں گا سونے دے بچڑے کپڑے منگن کے درزی بن کے جائیں گا علامہ سب جملہ سنیو اللہ واسطے گرامی قدر فرمایا پھر کیوں لینا ہے میرے گھر کیوں کھڑا ہے تھوڑی توجہ ہے پوری ہر پھول دا اپنی خوشبو ہے تے میں ہولی ہولی ملتانی گڈی رڑے گی ہولی ہولی گڈی رڑے گی تے پھر مدینے پہنچ جاواں گے گرامی قدر کیوں آئے ہیں کہنے لگا بی بی تینوں مبارک ہوئے تھوڑی ہی دیر تو بعد صفدر بھائی تھوڑی ہی دیر تو بعد اکرم صاحب تھوڑی ہی دیر تو بعد تو ہاڑے گھر او محبوب آن والا ہے جڑا خدا دی خدائی دا بادشاہ ہے خدا دی خدائی دا بادشاہ ہے آؤ عزیزان گرامی قدر حضرات تھوڑا ذوق ویکھیے بڑے ذوق والے لوگ کو یقین جانو میرے نبی دی اماں اج میری ماں جھوٹ بول سکتی ہے میرے جناب حاجی صاحب دی ماں جھوٹ بول سکتی ہے جناب حافظ ذاکر دی ماں جھوٹ بول سکتی ہے سونے دی ماں جھوٹ بول سکتی ہے لیکن لوگوں اللہ دی قسم ہے میرے نبی دی ماں جناب آمینہ کدی جھوٹ نہیں بول سکتی اللہ توڑے ذوق نو سلامت رکھے میرے شہزادے ہو جناب کریم نبی علیہ السلام دی پیاری امی جناب سیدہ پاک فرماؤندیاں نے میں پوچھیا تے آندہ میں جبریل اے کیوں آیا ہے آندہ بی بی تینوں مبارک دین آیا میرے گھر تھوڑی دیر تو بعد اللہ دا حبیب محمد آ رہا ہے سرکار فرماندیاں نے انج میرا دروازہ کھلیا میں ویکھیا چار بیبیاں میرے گھر آئیاں نے ایک نے میرا پیر چمیا ایک نے میرا سر چمیا ایک نے میرے قدم چمے ایک نے میرے آکے ہاتھ نو چمیا میں پوچھیا ہے بی بی تسی کون ہو آواز دے کے آندیاں نے آمینہ میرا نام حوا ہے ایک آنکھن لگی میرا نام مریم ہے تیجی آنکھن لگی میرا نام حاجرہ ہے آج چوتھی کہن لگی میرا نام آسیہ ہے فرمایا اماں جی آج تسی کیوں آئیا جے فرمایا پتر آج ماما بن کے نہیں آئیا آج تیرے محمد دیاں دائیاں بن کے آئیا آج تیرے یار دیاں دائیاں بن کے آئیا اور تسا اتنے تک جملے اپنے پنڈ سنے نے اگلے لفظ سنو بھائی ذاکر حسین میرے رسول کائنات دی پیاری امی جان حاجی صاحب قبلہ تھوڑی جی مزید تھوڑی جی شفقت مائکول اللہ تنو خوش رکھے جڑے نوہ چو آئے بیٹھے ہو تانو بھی اللہ عباد رکھے میرے مصطفیٰ دے پیارے دیوانو میرے نبی دی امہ فرماؤں دیا نے بس تھوڑی دیر ہویا کی خارج منی نور اتھوں میں اگے لفظ لے جانا ہے اور بھامے انہوں 2 گھنٹے لگ جان بھامے پھر 15-20 منٹ ہو جان اے تو ہاڑا میرا اپنا مقدر ہے یار فرمان دیا نے خارج منی نور میرے وچ نور خارج ہو گیا اے امنا اے تو دسو نور تو مراد کون ہے فرمایا نور تو مراد میرا سونا محمد ہے سونا محمد مصطفیٰ ہے میرے نبی دی اممہ فرماؤں دیا نے بس تھوڑی دیر گزری میرے محمد نے آکے سر سجدے چ رکھے آئے انہی کے لفظ کہندہ جاواں میرے نبی دی ماں نے ایک باری بھی نہیں آکھیا چاچا جی کہ میں منڈے نو جنم دیتا ہے ایک باری بھی نہیں آکھیا میں چھوڑ نو جنم دیتا ہے ایک باری بھی نہیں آکھیا میں بچے نو جنم دیتا ہے او بیلیاں میرے نبی دی ماں جدو بھی بولی ہے فرمایا میں نور نو جنم دیتا ہے آج میرے گھر نور آیا ہے پھر اسی خوش ہو کے کیوں نہ آکھیے اسی جشن میلاد مصطفیٰ منا رہے ہیں نور والا آیا ہے نور
نور لے کر آیا ہے سارے عالم میں، یہ دیکھو کیسا نور آیا ہے الصلاۃ۔ بسم اللہ، ایک باری سارے ہاتھ اٹھا کے آکھنا نور والا آیا ہے، نور لے کر آیا۔ اچھا جنہ نو خوشی ہو بولو جنہ دا نبی نور ہے، آکھو ذرا نور والا آیا ہے، نور لے کر آیا ہے سارے عالم میں، یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ آخری بار اکھڑے نور والا آیا ہے، نور لے کر سارے عالم میں، یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ آمد مصطفیٰ مرحبا، خوشی انہیں ہوئے گی جنہ وال کوئی آندہ ہے، آمد مصطفیٰ مرحبا۔ میرے شیر بچیو جوانو ذرا سینے دا زور لا کے آکھنا آمد مصطفیٰ مرحبا مرحبا، مرشد کی آمد مرحبا، لجپال کی آمد مرحبا، سوہنے کی آمد مرحبا، سانول کی آمد مرحبا، لجپال کی آمد مرحبا۔ آخری باری آکھنا ذرا مل کے آکھنا سانول کی آمد، ذرا دھیرے بولو اور تہاڈا امتحان ہے، سارے حسینی بیٹھے ہو، للکار کے بولو مرحبا، سرکار کی آمد مرحبا، نور والا ہے، نور لے کر آیا ہے، نور والا آیا ہے، نور لے کر آیا ہے۔ میں گزارش کر رہا سا جنہاں نو سمجھ آ رہی ہے سبحان اللہ اچھی جی دی آواز اچھی مدینے دا مسافر، جی دی آواز اچھی مولا حسین دے روزے دی زیارت، جی دی آواز اچھی مولا نجف دی زیارت۔ ہن ویکھنا جڑا اچھی بولے مولا اج راتی اکھ لگ جائے چارے یار بھی نال ہون، مولا حسن بھی نال ہوے، مولا حسین بھی نال۔ جی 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 بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی، اللہ تنو صدا سلامت رکھے، خوش رہو، اس طرح عطا فرمائے میرے مولا۔ میرے نبی دی اماں فرماندیاں نے کملی والے محبوب دی آمد ہو گئی، ہن سرکار نے سر سجد رکھے ہے، جوانو خدا دا واسطہ جے توجہ کریا ہے، جناب سیدہ فرماندیاں نے بڑی دیر ہو گئی میں کن قریب کیتے نے، میرا محمد کیوں پیا بولدا ہے، آواز آ رہی ہے اللہم رب حبلی امتی امتی، یا اللہ میری امت دی بخشت فرما دیں۔ آواز ہی سونے آج سر چک لے، جدو امت دی باری آئے گی زبان تو بول دیں، امت میں بخش دیا گا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ ہن میں ایک نعرہ لوں، 5 باری میرے مرشد دا نام لینا ہے، نعرہ حیدری، یا علی یا علی یا علی یا علی مدد۔ اپنی مرضی نالا کو نعرہ حیدری، یا علی یا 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 اللہ دی قسم ہے میرے مولا دا نا حلالی حرامی دی بند کر چھڑدا ہے، نالے بندے چیک کریا جے نعرہ حیدری، تاج
ताजदार खत्म नबुव्वत जिंदाबाद लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक बहुत शुक्रिया शुक्रिया बहुत शुक्रिया शुक्रिया जिन्हां दा कलेजा ठरिया है ओ सुभान अल्लाह बोले जिन्हां दा ब्लड प्रेशर दी वजह तो घट वध गया ओ ना बोले जिन्हां दा शुगर मुगर दी वजह क्योंकि मेरे मौला दा नाम ही एडा ऊंचा है ऐ शुगर मुगर घटदी पई है ते ओ बंदा ना बोले जिन्हां नु सोने दा नाम सुन के खुशी आई है इंज दी सुभान अल्लाह बोले आवाज मेहरे अली शाह दे मुंह ते जाए I love you बाबा सबक कितने पहुंचे सबक ही नहीं बोलना कितने पहुंचे हमें पता जे कोई अच्छा सरकार ने यही तो गल है ना हजूर ने की दुआ की हाँ माशाल्लाह मेहरबानी आप अल्लाह सलामत रखे अल्लाहुम्मा रब्बी हबली उम्मती हाले उम्मत लब्बी कोई नहीं याद पहले में 40 दिन तो बाद आपको अल्लाह सलामत रखे बड़ी मेहरबानी हजूर ने कुबैस पे अभी ऐलान ही नहीं किया उम्मत का मेरी कैब किधर है अच्छा सही सोए हुए थे माशाल्लाह सामीने मोहतरम उम्मत की याद आ गई हजूर दी अम्मा फरमांदी मैं जो कन करीब है मैं अपने कन्न नाल सुनया मेरी मां नहीं कह रही शायद कुछ कह देवे अपने पुत्र वास्ते सच झूठ बोल देवे पर मेरे नबी दी मां जिवें पुत्र पकीजा है इंज रसूल दी मां भी पकीजा है ओ बेगैरत मुल्ला है जेड़ा भौंकदा फिरदा के मुस्तफा की मां ने कलमा नहीं पढ़ा ओ कमीना मुल्ला है जेड़ा भौंकदा फिरदा के मेरे बाबे ने कलमा ते पढ़या ते अब्दुल्ला पाक ने कलमा नहीं पढ़ा मौलवी अपनी टंगी पांच थले टंगी फेर खुदा दी कसम है मेरे नबी दी मां भी जन्नती है मेरे रसूल दा बाबा भी जन्नती है बाबा जी सुने ए तोड़े पिंड दा नाम अहाता सुनैया चक नंबर 13 ते अगे बटा 65 चलो सही है ओ मैं किदे सुनैया च बोली ना जावां इत्थे दो शख्सियत आन भाई इरशाद दे घर हाजी मोहम्मद इरशाद मेरे तू जवेद बिराद दा बाबा है वो मेरा यार है सऊदीया बैठा है भरा है मेरा मैं तोड़े कोल मेहमान आया मोहम्मद अरशद नाज भी तोड़ा मेहमान है बर्तन दुए मेरे कोल ने एक बर्तन अरशद कोल है एक मेरे कोल है मैं बेटा मेहरबानी करो इधर थले आना जरा मेरा पुत्र हाँ मेरा बेटा मेहरबानी कर शुक्रिया जैन भाई जैनुल आबिदीन कल्ला जैन नहीं जैनुल आबिदीन चला बसदार सुने बात को थके तो नहीं आपके बात को पिक करें आपको लुत्फ आएगा मैं आ गया मैं के हाजी साहब मजा शजा रखी है ना जी बाबा जी रखी ने मैं सरकार जरा दूध तो दे एक पहला फड़ा बाबे ने चेक करने तो न कहने पीर जी इज्जत करने एहतराम करने प्यार करने साडे तुसी मेहमान हो पर ले जाओ क्योंकि भांडा चंगा नहीं इदे विच गंदे तिनके पए होए ने थोड़ी देर बाद भाई अरशद आ गया थोड़ा ना की भाई हाजी खान साहब आ गए दिलशाद आ गया सारे बंदियां नु हाजी साहब ने दूध विच पा दिता है ते मेनू नहीं दिता मैं कि हाजी जी मैं तोड़ा मेहमान हां तोड़े पिंड दा बाबा उठ के दूजे पिंडों आया तैनू दूध पा छड्या जे कंधे ते हाथ रख के आखणे के बाबा जी होश करो उन्हां सारे दे बर्तन साफ सन उन्हां विच गंदगी नहीं सी तोड़े बर्तन दे अंदर गंदा कीड़ा पिया सी तोड़े बर्तन दे अंदर गंदे तिनके कि तेनू नहीं पता दूध खुदा दा नूर जेड़े बंदे दे हुण भी ज़बान नहीं खुली अल्लाह करे कदी भी ना खुले भी तेनू नहीं पता रजी चेक करो तुहानू अखां ला दित्तियां ने दूध खुदा दा नूर मैं पूछया भाई इरशाद मैनू ये दसो किन्ना स्कूल पढ़े हो आंदे ने उस्ताद जी एक दिहाड़ी भी नहीं गया मैं कि फिर किन्ने दसया फरमाया भाईजान मेरी मां ते बुड्ढे बाबे ने दसया सी पुत्रा दूध खुदा दा नूर ईमान दा ने दसो एक
ان پڑھ بندے نو اے پتہ کہ دودھ خدا دا نور ہے بھیڑے برتن وچ نہیں رکھنا کیا میرے رب نو نہیں سی پتا میں محمد دا نور کس ماں دے جسم بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت انجی پنجتنی بندہ جلدی جلدی تھلے بہ جاوے پنجتنی بندہ انج ماشاءاللہ کیا بات ہے تہاڈی کیا بات ہے تہاڈی ایک باری میرے نبی دی ماں دے نام تے سبحان اللہ آکھیا جے ذرا ماشاءاللہ آشف توجہ ہے تھوڑی تھکے تو نہیں بیٹھے اللہ تانوں سب نو تندرستی عطا فرمائے اللہ تانوں شفائے کامل عطا فرمائے بس یاد رکھنا میں کہ بھاجی تہاڈی ماں جنت وچ کہ جی میں کہ کیڑے منہ نال کہندے ہیں ہولے جن لفظ کہنے ہیں قرآن دی عزت دی قسم ہے میرے نبی نے فرمایا جس پشت میں میرا نور رہا وہ پشت بھی پاک وہ پیشانی بھی پاک وہ رحم بھی پاک ملا عجیب فتنہ ہے کلمہ نبی دا پڑھ کے پوچھنا پھرنے محمد دے ماں پہ کلمہ پڑھیا کہ نہیں پڑھیا کچھ حیا نو ہاتھ مار کچھ تے خدا دا خوف کر قرآن دی قسم ہے ہاتھ والا اتنی دیر تک کسی انسان کی ماں جنت میں نہیں جائے گی جب تک جس ماں کی سرداری میرے مصطفیٰ حسین کی دادی آمنہ نہیں کرے گی جناب آمنہ فرماتی ہیں آپ کو اللہ سلامت رکھے آپ ہنستے رہے وقت دیتا ہوں آپ کو وقت دیتا ہوں کم ٹائم بہت کافی ہو گیا ڈیٹ ہو گیا ہے مہربانی اچھا مہربانی کہ آپ تو اچھا جی بسم اللہ جی چلو ایک باری تے بلال اب بھی پیانا تو انہوں پھر ہے اچھا جی تو تسا میں نو کہنا ہے ویر جی انہوں بس کر دے میں ادھے بس کر دے سلامت رہو سنیے درہ جناب آمینہ فرماتی ہیں میری گل سمجھ آ رہی میں نے نکے بھائیانوں شہزادے جناب آمینہ سرکار فرماتی ہیں خارج منی نور میرے وچ نور خارج ہویا سبق کتے سی دعا منگی جا رہی ہے دعا منگی جا رہی ہے دعا منگی جا رہی ہے دعا کون پیا کرتا ہے علامہ آصف دعا کون پیا کرتا ہے حاجی خالد دعا ارشاد پر کرتے نے دعا میرے بھائی پر کرتے نے نہیں دعا او پیا کرتا ہے جی دی دعا نو رب کدی موڑدا نہیں اوے اوتے تواڈے میرے ورگے گناہگاراں دی نہیں موڑدا تے اوتے رسول ہے اوتے زہرا دا بابا ہے اوتے زہرا دا بابا ہے سلام اللہ علیہ گرامی قدر حضرات سرکار دی اماں فرماندیاں ہن تساں لطف لینا ہے میں اپنے محبوب نو اٹھایا چھوٹے بھائی میں اپنے محبوب نو اٹھایا ماں سانا گود وچ پایا گود وچ پا کے اللہ واسطے توجہ کرے اے پکھا بند کر دو آجی بشیر ال کر دو میں بھی آنا بھی میرے گلے نو کی ہونا اینو پرا کرو سرکار نے نا حضور نو چومیا چوم کے نا میری سرکار دی امی فرماندے نے اتنی دیر حضور دی پھپھو آ گئی جنہ دا نام سی جناب حضرت صفیہ ایماندار نے دسو پھپھیاں نو کنا چاہ ہوندا ہے ہون تے براہماں دی بندی نہیں نا بہنا نال پر یاد رکھیں اگر بہن ویکھنی ہووی نا تے کدی کربلا دی تاریخ دا مطالعہ ضرور کری براہ ویکھنا ہووی تے میرے حسین جیسا ویکھی تاریخ ڈھونڈے گی نہ زینب جیسی بہن نظر آئے گی نہ حسین جیسا بھائی نظر آئے گا لوگوں قدر ہی نہیں کیتی جناب صفیہ پاک دوڑ دی آئیاں جناب عبداللہ پاک دی بہن سن
آندے نے سیدہ مبارک ہونے جی مبارک ہونے پہن کادی فرمایا مینوں تسی دسو نہ دسو باہر دیاں دیواراں پئیاں دس دیاں نے صفیہ مبارک ہوئے اج تیرے بھائی دے گھر اللہ نے محمد عطا کر چھڑے آپ پریشان تو نہیں ہوگے بڑا لطف آ رہے ہیں خدا کی عزت کی قسم آپ فرماندے نے بی بی اجازت دے میں غسل کراواں فرمایا جاؤ کرا لو زمزم دا پانی لے کے آن لگیاں تے تھڈا لگا تے ڈگ پیاں آواز آئی صفیہ اپنے پانی اپنے کھول رکھ ساڈا یار دنیا دے پانی دا محتاج نہیں محمد ناتا ہی دھوتا آیا ہے سونا مصطفیٰ جی خالد بھائی ناتا دھوتا آیا ہے آؤ میرے آقا کریم دے دیوانو رون دی گل ہے تے سارے روواں گے حسن دا مکان تے سارے کملیاں وانگو بہ کے ہساں گے میرے لجپال نبی کونین دی پیاری اما جان فرماندیاں نے تھوڑی دیر تو بعد ایک میری سہیلی ہے جدا نام ہے حضرت شفا جناب سرکار دے صحابی دی والدہ کریمہ نے آپ فرماندیاں نے میرے دل وچ خیال آیا شفا اے جناب آمنہ دے گھر چاند آ گیا ہے اج جلدی کرو جڑا سرما پا لوی ہے حضرت شفا میرے نبی نو پکڑیا تے سرما پا لگی اج سلائی زمین تے ڈگ پئی آواز شفا سلائیاں پیچھے لے جا ساڈا یار مازاغ دے نینا نال سج کے آیا ہے ساڈا یار مازاغ دے نینا نال سج کے آیا ہے نا بابا جی مہربانی کرے سلامت رہو ذرا جناب سید امی آمینہ ارشاد فرماندیاں نے اچانک میرے دل وچ خیال آیا اج کاش میرے محمد دا بابا عبداللہ موجود ہوندا ان کو جگر والا بندہ سنیا جو یار آ میرا ویر بیٹھا ہے مینوں اللہ دی قسم ہے اے بھائی شاید بھائی ارشاد صاحب دا بھتیجا ہے بچہ ہے بیٹا ہے ادھر نکا جی پتر جدا نام محمد علی جدا نام محمد علی ہے میں جتنی دیر انہاں دے گھر بیٹھا میں روندا رہا ہوں میں ممبر رسول تے بیٹھا میری اکھاں چوں آنسو وسدیاں رہیاں نے او بچہ بیٹھ ہی نہیں سکدا 9-10 ماہ دا ہے او دے دماغی طور تے جناب بچے دے جسمانی طور تے پٹھے کمزور نے میں تانوں ہاتھ جوڑ کے آکھاں گا ہر جوان نو آکھاں گا ہر بچے نو آکھاں گا ہر بابے نو آکھاں گا ہر حاجی نو آکھاں گا ہر حسینی نو آکھاں گا ہر غازی نو آکھاں گا ہر نمازی نو آکھاں گا تانوں واسطہ سیدنا امام زین العابدین دی بیماری دا اس بچے لئی دعا کریا جے اللہ انہوں اس محفل دا صدقہ شفا کامل عطا فرما دے میری دعا ہے یقین جانو ماں روندی ویکھی تایا روندا ویکھیا چاچے روندے ویکھے پیو روندا ویکھیا ماں شہزادی بچی بہن میری تھی رانی روندی ویکھی دادی اماں تے پھر ماں ہوندی ماں تے پھر ماں ہی ہوندی ارشد ناز میرے رسول کائنات علیہ السلام دی پیاری اماں آپ فرماندیاں نے اچانک میرے گھر دے دروازے تے دستک ہوئی ہے میں اندر ویکھیا کون آیا فرمایا بیٹی اج محمد دا دادا عبد المطلب آیا ہوا ذرا مینوں محمد دی زیارت دے کرا ذرا غور نال سنیا جے نو چک والے سنگیو میرے بابیا میرے رسول کائنات دی ماں اٹھیاں نے جناب کملی والے نے اٹھایا اٹھا کے جناب دادا عبد المطلب دے ہتھاں چ دتا جناب حضور دے دادا پاک چم کے جھومن لگ پے میرے نبی دی اما دی اکھاں چ آنسو آ گئے جناب حضرت عبد المطلب مجھتے نے بیٹا آمینہ آج رون دا دہاڑا نہیں آج دے خوشیاں دا دہاڑا روئی کیوں ہے عرض کر دینے بابا آج میں نو عبداللہ بڑا یاد آیا آج میں نو محمد دا بابا یاد آیا ہے تے میاں محمد بخش رومی کشمیر کھڑی دا تاجدار بول کے آندھنے اے باپ مرے اور سر لنگا ہوئے اتے ویر مرن کنڈ خالی امام باج محمد بخشا اتے کون کرے رکھوا اور
اور میرے حاجی محمد ارشاد صاحب میری اکھ وچ اکھ پا کے جملہ سنیا جے تے میاں صاحب فرماندے نے دلشاد حسین سنو بچے ہو حسنین پتر سنی جڑا لفظ ذرا آپ فرماندے نے او ویر ویرادے دردی ہو دے اتے ویر ویرادیاں باپ دے نال بہار محمد اتے ماں ٹھڑیاں میں گزارش کر رہا سا کلیجے تے ہاتھ رکھ کے سنیا جے اس تو بعد میں حسین بادشاہ پڑھ کے اجازت چاہواں گا میری سرکار دے غلاموں اللہ دی عزت و جلال دی قسم ہے جناب سرکار دی اماں رو پئیاں عرض کر دیا نے لج پالا اج مینوں حضور دا بابا یاد آیا ہے فرما پتر کیڑی گلوں یاد آیا ہے توجہ محمد ارشد ناز علامہ محمد آصف صاحب میرے قبلہ علماء تشریف فرماؤ میں تھوڑے تو دعا لینا چاہ رہے ہوں میرے نبی دی اماں فرماندیاں نے میرے دل وچ خیال آیا کاش اج عبداللہ موجود ہوندے میرے پتر نو کھڈونا لے آ کے دیندے ہر باپ جتھے جاندا ہے اسی بھی 2-3 دن تو بعد گھر جائیے ساڈے بچے پوچھدے نے پاپا کی لے کے آئے ہو تساں بھی شہر جاندے تے بچے واپس آ کے پوچھدے نے میرے نبی دی اماں فرماندیاں نے اج کاش میرا عبداللہ موجود ہوندا اج ویکھ کے آندا اللہ نے پتر دتا ہے میں سونے کھڈونے لے کے آواں آواز آمینہ گھبرا نہیں جدوں محمد نو کھڈونا دی لوڑ پوے گی اسی عرش دا چن محمد دا کھڈونا بنا دیاں گے عرش دا چن سونے مصطفیٰ دا کھڈونا بنا دیاں گے اللہ دی قسم ہے پھر بیلیو پڑھو کتاباں چن میرے مصطفیٰ دا کھڈونا بنیا کہ نہیں بنیا میرے نبی دے سکے چچا حضرت عباس فرماندے نے میں ایک دن امی حلیمہ دے گھر گیا ہوا میرے نبی دی عمر 2 سال ہے میں ویکھیا میرا نبی ستا ہویا ہے آج انگلی دے اشارے نال محمد کھیڑدا پیا ہے جدھر انگلی جاندی ہے ادھر ادھر مصطفیٰ دے نال چند بھی رقص کردا لطف آ رہا کہ نہیں آ رہا جنہاں دے اکھاں وس پئیاں نے جوان بھائی روندے بیٹھے نے اے میرا کمال نہیں اے زہرا دے بابے دے پیار دا کمال حسین دے پیارے نانے دی عزت دا کمال ہے اگلی گل سنیا جذرا میری سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام دے پیارے دادا جان فرماندے نے اے بیٹی آمینہ ذرا میرا سواری اج پٹکا لے کے آ سنیا جی حاجی صاحب میری چادر لے کے آ حضور کدھر پہ جاندے ہو فرما پتر علاقہ جدا نام مرو زہرا ہے میں مرو زہران دے علاقے جا رہے ہیں اتھے ایک پاپا ہے جدی عمر 120 سال ہے جدا نام عائش ہے انہیں اعلان کیتا ہویا ہے جدو آخری نبی محمد آ جائے گا بکریاں بولے لگیاں سبزہ اگے گا آتش کدا بجھ جائے گا تسی نہیں سمجھ رہے یار شیر سناواں تے تسی خوش ہو جاؤ گے میں حدیث سنا رہے تے تانوں کی ہو گیا چپ ہی ہو گئے یار میری سرکار دے دیوانے ہو اللہ دی عزت دی قسم ہے حضور دے دادے نے چٹے رنگ دی پگ بنی ہے اور جملے سنیا جو سردار بیٹھے ہو میں اس سردار دی گل کریا نکے بھائی شاءاللہ تیرے سنن تو میں صدقے جاؤ میرے نبی دا دادا سواری تے بیٹھا ہے اونٹ دی سواری یا گھوڑے دی سواری اور اے بابا ایش ہر سال مکے دے لوگ جا کے پوچھ دے سن اے بابا ایش اے تے دس حافظ محمد نسیم میرا نکا ویر جتنے مہمان توڑے نال آئے نے میری عزت لائق نے میری سرکار دے دیوانوں ہر سال خالد بھائی مکے دے چودھری جا کے پوچھنا اے بابا ایس اے تے دس او آیا کہ نہیں آیا باب اعلان کیتا ہویا ہے فرمایا جدو او آ جائے گا چند ٹکڑے ہو جائے گا جدو او آ جائے گا کعبہ آمینہ دے گھر
گھر دا طواف کرے گا. تیسری گل انہیں ایک کی ہے جدو آ جائے گا آپس وچ بکریاں بولن گیاں. چوتھی گل انہیں ایک کی ہے جدو وہ آ جائے گا سکے درخت ہرے ہو جان گے. ہر سال جا کے چودھریوں نے پوچھنا اے بابا ایس اے تے دس وہ آیا کہ نہیں آیا. بابے آکھنا دسو جڑیاں گلاں میں تانوں آکھیاں نے او ہویاں کہ نہیں ہویا. انہاں کے بابا پھر اے نہیں ہوتے بابا دے حجیوں نہیں آیا. شیر دی صورت پڑھ رہے ہو حجیوں نہیں آیا. او جیدیاں من وچ تانگا اور رکھیاں نے. سونے خان سنے ہو ذرا بھائی ذاکر حسین ملک جی لفظ سنے ہو حجیوں نہیں آیا. جیدیاں من وچ تانگا اور رکھیاں نے. اللہ کرے رات 2:45 تہاڈے بھی دل وچ میرے نبی دا مان آ جائے تے ایک باری پکار کے آکھو ذرا حجیوں نہیں آیا. جیدیاں من وچ تانگا رکھیاں نے. اے بزرگ شعر پڑھدے ہوندے سن ہن بچے نوں سمجھ نہیں آونی. او حجیوں نہیں آیا. جیدیاں من وچ تانگا ایک باری تسی بھی پکار کے آکھو حجیوں نہیں آیا. او جیدیاں من وچ تانگا او رکھیاں نے. اللہ تانوں سلامت رکھے میرے ویرو. اس پرفتن دور دے اندر حضور دے دعا تے لنگر دین والے ہو. اللہ تانوں کسے دا محتاج نہ کرے. اگر تانوں سمجھ آ رہی ہے تے ایک باری دعائیہ کلمات سبحان اللہ نال بولو. میں اگے چلا ذرا. میرے جتنے سٹیج تے علماء میرے بھائی محمد ارشاد صاحب جتنے سرکار دے نوکر بیٹھے ہو آؤ ذرا لفظ سنے جے. میرے نبی دا دادا حاجی صاحب انج سواری تے بیٹھا تے یقین جانو کچھ میل سفر کیتا ہے. اے بابا ایس جناب اپنی چھت پئی تے بیٹھا ہے. 120 عمر سال تورات دا عالم ہے انجیل دا عالم ہے زبور دا عالم ہے آسمانی صحیفے دیاں کتاباں دے القاب جاندا ہے. او اپنے مقام دی چھت تے بیٹھا ہے. سنو ایک جملہ سنیا جے ملاد سننے والے ہو. میرے نبی دا دادا جدو 3 میل گزر کے مرو زہران پہنچیا ہے. اے بابا ایس انج اکھاں چک کے ویکھدا سی اور اتلی چھت تے کھلو کے آندا ہے او چودھری عبد المطلب رک جا آج میں نو پتہ لگ گیا ہے محمد تیرے گھر آ گیا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق عظمت و شان مصطفیٰ. یقین جانو سبحان اللہ دی آواز کسے مکے دے چودھری واسطے تھلے نہیں آیا. بھائی توجہ ذرا میرے بھائی چھوٹے دونوں بھائی اینکا والے سونے ہو اور ساڑھے باری جان دی تیاری پہ کر دی گلاں چنگیاں نہیں ہیں. میری سرکار دے دیوانوں غور کرے آج ذرا کہ پھر جدو بندہ یاری نہ لوے جنوں یار کہیں او دے ناد رہیے. اے میرے بھائی جان فرما رہے سن 2 سالہ بعد سانو لبے آئے جنوں یار کہیے او دے ناد رہیے. دنیا دے تانے پچھا ہٹیے نا یہ یار دینا مدا ملے مہنا جھولی پا لئیے ہٹھا شٹیے نا یہ یار دینا مدی ملے سولی جھوٹا لے لئیے پچھا. ہاتھ کھڑے کرو جڑے بیلی تھکے بیٹھے جڑے خوش بیٹھے حسینی بن کے سبحان اللہ دی آواز. خالد صاحب میرے بابا جی اللہ آپ کو صحت کلی عطا فرمائے. میں نو ممبر اجازت دیندا تے اللہ دی قسم میں تواڈے پیر دباندا. میں نو قسم رسول اللہ دے ممبر
میں تھوڑی کمر دبانا کیونکہ میرے نبی نے فرمایا جس نے میری امت کے بزرگوں کا ادب کیا گویا اس نے میں محمد کا ادب کیا اللہ آپ کو صحت کامل عطا فرمائے سامعین محترم اے بابا ایسا اپنے مکان دی تھل تو اتے آیا انج تھلے اترے پیا تے آوندیاں نا آندا بابا مطلب اتھے رک جائیں بابا جی حاجی بشیر صاحب میں تھوڑے نال بابا اتھے ہی رک جائیں اچھا حاجی وارث صاحب نے اچھا ساڈے واسطے ایک ہی نہیں وشیر والد صاحب نے تے گل تے ایک ہی نہیں پتر دا نام ہوے نہ ہوے پیو دا نام سبحان اللہ کہ بابے نال پہچان ہوندی ہے انہاں نوں میں نہیں کہندا کئی آندے ہون گے حضرت کرام قدر بابا فرماندا ہے ایس عبد المطلب اتھے رک جا فرمایا ہویا کی ہے آندا بابا اج اگے تو نہیں ہونا اج اگے تو نہیں ہونا اج میں ہونا ہے کہ ہویا کی ہے آندا آ کے دسنا قدماں چ ڈگیا ہے انج کتاب کھول کے آندا ہے بابا سچی دسی او آ گیا کون آیا دادا پوچھدا ہے کون ہے انہاں کہ بابا میرے تو نہ مکر انج نہیں چٹے وال کیتے سچی دس آ گیا ہے انہاں کہ آ گیا ہے اے دسو کعبہ توڑے گھر دے چکر لائے نے جی بابا بھائی آپ کی مہربانی کعبے نے چکر لایا جی بکریاں بولیاں نے حالے میں کوئی آتے دا بندہ نہ بولے پھر وہ بکریاں چگیاں جڑیاں بول پھریاں بکریاں بولیاں نے انہاں کہ جی بابا انہاں کہ تجھی گل دسو سکے درخت ہرے ہوئے نے جی بابا سکے درخت ہرے ہوئے نے چوتھی گل دسو بابا جی سچی دسیا جے پتھراں وچ پانی نکلدا پیا سی جی پتھراں وچ پانی پیا نکلدا سی بابا پنجتن دے نام دی پنجویں گل دسی ذرا پنجتن دے نام دی پنجویں گل دسے بابا پوچھو فرمایا اے دسو تساں انہاں دا جسم تو کپڑا ہٹا کے ویکھیا ہے آخری نبی ہون دی مہر لگی ہوئی سی یا کوئی نہیں سی لگی ہوئی انہاں کہا میں وارث بھائی میں ویکھیا پیچھے مور لگی ہوئی سی بکریاں بول دیاں پئیاں سن پانی چلدا پیا سی سکے درخت ہرے ہو گئے سن تے میں اے بھی ویکھیا ہے جڑے گونگے نہیں سن او گونگے اج بول دے پئے سن اس واسطے ساڈا ایمان تے کیتا ہے او پتھراں نو کلمے پڑھا جاندا حاجی صاحب سنیا جے پتھراں نو کلمے پڑھا جاندا او پتھراں نو کلمے پڑھا جاندا گنگیاں تھی گلاں کرا جاندا سکیاں کھجورا اگا جاندا اور سکیاں کھجورا اگا جاندا میرے عزیز دوستو میں بالکل اختصار نال مولا دی بارگاہ سلام پیش کرن لگا اس تو بعد حضور دے دادا گھر واپس آ گئے ہن دیکھو نا کوئی منزل ہونی چاہیے نا سرکار دے دادا گھر واپس آ گئے حضور دی اماں پوچھدے نے بابا جان کتے گئے سو فرمایا کہ بابا ایس سی انہیں اعلان کیتا سی جدوں محمد آئے گا اے کمال ہون گے تے بابا جی گلاں سچیاں نے فرمایا پتر سچیاں نے تے بابا ایس نہ ہاتھ بن کے آندا ہے او بابا عبد المطلب ایمانداری نال اپنے سونے محمد تک میں جیوندا رہیا تے کہہ دویں کلمہ پڑھاں گا مر گیا تے اپنے بھتیجے نو کہہ دی تیری ختم نبوت دا اعلان کر کے جا رہے ہیں قیامت والے دیہاڑے میری شفاعت ضرور کر چھڑی یار لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک بہت شکریہ جی بہت شکریہ جی اصل ٹائم کافی ہو گیا ہے دور دراز دے جڑے دوست احباب نا وہ تشریف لے جا رہے ہیں اس طرح محفل دا خراب اختتام برا نہ ہوئے جی میں بالکل جناب حضرات گرامی سرکار دی آمد ہو گئی حضور نور
مولا دا حسن نور، میرے محبوب دا حسین نور، میرے نبی دا علی نور، جناب زہرا بادشاہ نور سلام اللہ علیہ، اور میرے نبی دا سلیمان فارسی نور، سلیمان و اہل بیتی، یہ میری اہل بیت وچوں ہیں حضرات گرامی، مولا علی دا دروازہ، میرے رسول دا، جس طرح بھائی جان کہہ رہے سن نا کہ میرے محبوب علیہ السلام دی مدینے چ ایک ہی گھر ہے کہ حضور نے، میں دلیل پیش کر دیا، ایک دن حضرت ابو ہریرہ سرکار دے سامنے بیٹھے تو میرے نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ، ادھر حضور میرا توجہ کرو، ابو ہریرہ اے دسو اس وقت کائنات میں سب سے بڑا سخی کون ہے؟ سرکار دا سچا سچا صحابی پیادا سدا ایدی بڑی عظمت ہے ابو ہریرہ پاک بھی، جنہاں نو سلامیاں میرے حسین دیں۔ ابو ہریرہ پاک سرکار نے نا عرض کی تھی یا رسول اللہ، اس وقت سب سے بڑا سخی کائنات میں میرے مالک کی ذات ہے۔ فرمایا اس کے بعد حضور واللہ عالم و رسولو، تسی جان دیو۔ فرمایا اللہ تو بعد اگر کوئی سخی ہے تو محمد دا گھرانہ۔ اگر ہے تو موڑ تو میں پڑھنا، ورنہ میں انہوں سپیکر تے چمڑ دے لوڑ اے جڑی جگہ وچ خالی ہو گئے اورا ہو جاؤ، مہربانی کرو ذرا اورا ہو جاؤ۔ بہت شکریہ تہاڈا، پیچھے جانے تے بیٹا میں تہاڈے تے راضی ہاں، ورنہ اورا ہو دو قدم ہو جاؤ۔ جناب جگہ جڑی خالی پئی ہے وچ مولا دے ملال ذرا اورا ہو جاؤ۔ سامعین گرامی قدر، خدا دی عزت دی قسم، جس دروازے تے مولا ابو بکر صدیق جان تے کدی خالی نہ مڑن، عمر بادشاہ جان تے کدی خالی نہ مڑن، طلحہ تے زبیر جیسی ہستی جاوے تے کدی خالی نہ مڑن۔ حضرت مولا علی سرکار عصر دی نماز تشریف لے کے آ رہے دوئے یار جناب ابو بکر تے مولا علی سامنے تشریف لے کے آ رہے، سامنے حسن بادشاہ آ رہے، مولا حسن بادشاہ نو جناب ابو بکر نے اٹھایا تے کندھیاں تے بٹھا لیا، عرض کردے نے یا علی پتر تہاڈے نے پر شکل مصطفیٰ نال ملدی ہے، پتر تہاڈے نے پر شکل مصطفیٰ نال ملدی ہے۔ عمر بادشاہ جیسی ہستی جڑی عبداللہ بن عمر کھیڑ دے ہون تے مولا حسنین کہہ دین جا تو سارے غلام دا پتر ہے، تے فرمایا جا پتر لکھوا کے لیا، جدو پرچی لکھوائی اپنے بیٹے نو وصیت فرمائی، فرمایا بیٹا جدو میں مر جاواں میرے کفن وچ رکھ دینا۔ حضور وجہ کی ہے؟ فرمایا فرشتے سوال کرن گے، میں پرچی چوک کے آکھاں گا ذرا پرا ہو جاؤ، میں تے غلامان اہل بیت آ گیا ہوں۔ اس واسطے ساڈا ایمان تے عقیدہ ہے عظمت آل نبی بھول نہ جا، میں ساری پنڈ والے کو تحفہ دے رہی ہوں، عظمت آل نبی بھول نہ جانا، بولو ذرا عظمت آل نبی بھول نہ جانا، صوفی صاحب میرے نال آئے ہیں، انہاں دی صحبت دا خدمت ضرور کرا، جے ماڑا بندہ دعا دے گا آکھو ذرا عظمت آل نبی بھول جانا لوگو، عظمت آل نبی بھول جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ پوچھے ذرا ادھی رات نو کیوں بیٹھے ہو؟ ایک ہی گل کرنی ہے، میں غلام زہرا ہوں، میں گدا جڑا ہے گدا سیدہ دا ہاتھ اٹھا کے آکھے میں گدا، چھوٹے بھائی آخری والی کیمرہ کو میں تکلیف نہیں دیا گا، میں گدا زہرا ہوں یہ بتانا عظمت آل نبی، میں گزارش کر رہا
دوپہر دا ویلا کلولے دا وقت میرے مولا علی دا کھل دروازے تک یہودی آیا منگل لئی انہیں علی بادشاہ دی سخاوت سنی مدینے چ آ گیا اے یمن چ ٹریا توجہ میرے شیرو یمن چ ٹریا مولا حسین دے بابے دے دروازے تے آیا ہے ناز صاحب حسنین بھائی سنیا جے لفظ چھوٹے ویر سنیا جے لفظ آج دروازے تے آ کے دستک دیتی ہے دوپہر دا ویلا ہے دروازے تے کون آیا ہے جدا چہرہ ویکھنا اللہ دی عبادت ہے جدا چہرہ ویکھنا خدا دی عبادت ہے ان نظرو علی دا چہرہ ویکھنا اللہ دی عبادت ہے جناب سرکار بار ہے ہاتھ وچ مولا حسن بادشاہ نے ہن ذرا حسینی بن کے سنیا جے اتھو بولنے خدا دی قسم کلیجہ تھر جانا ہے جناب حضرت مولا حسین بادشاہ سرکار حسن بادشاہ اپنے بابے دے نال نے انج ہاتھ پھڑیا مولا حسن بادشاہ دا جناب حضرت علی نے اے یہودی سامنے آیا ہے آپ نے فرمایا یہودیہ کدھر آئے ہیں آنگا سونے تہاڈے گھر دی سخاوت بڑی سنی ہے میں سنیا ہے زہرہ بڑی سخی ہے میں سنیا ہے علی بڑا سخی ہے میں سنیا ہے تیرا نکا پتر حسین بڑا سخی ہے میں سنیا ہے تیرا پتر بڑا حسین بڑا سخی ہے اور میں ویکھنا تسی کیڑے کیڑے حسین دے نوکر بیٹھے ہوئے ہو بھائی ناز صاحب سنیا جے علامہ آصف صاحب میرے حافظ محمد نسیم صاحب میرے قبلہ استاد جی میں جملے آخری کہنے لگا تے مولا نو سلام کرنا ہے اے یہودی سامنے کھڑا ہویا حاجی وارث صاحب اللہ دی قسم ہے آندا کی لین آیا ہے آندا لج پالا تیرے در تو منگن آیا فرما بول تینو کی چاہیدا ہے آندا علی منگا نسے گا تے نہیں فرمایا علی دے سامنے کھڑا ہویا کچھ گلا کر آندا یا علی اگر دینا ہے اے اپنا حسنی میں نو دے دے کون دے دے کوئی 20 دیندہ ہے کوئی 10 دیندہ ہے کوئی 50 دیندہ ہے کوئی 100 دیندہ ہے کوئی 1000 دیندہ ہے میرے مولا نے ایک باری بھی نہیں سوچیا انج باں چھڑائی تے فرما لے جا جدوں حسن بادشاہ مولا دی نے ہاتھ پڑیا نا میرا اندر دا وجدان آندا ہے بخشت ادو ہی گیا سی نہیں تو سمجھے جی میں قرآن پاکے میرے نبی دی اہل بیت انج پاکے قرآن نو چمنے تے اہل بیت نفرت کرنا کچھ خدا دا خوف کر اتنی دیر تک عبادت بھی نہیں قبول ہونی جتنی دیر تک میرے نبی دی آل تے درود و سلام نہیں ہونا تے پھر باروں آکے آکھنا جی معاذ اللہ باقی سن تے نبات جے درود پڑھنا حیا کر اے درنگی چھڑ منافقت چھڑ دے ایک پاسے دا ہو جا یا جہنمی ہو جا یا حسینی ہو جا اے درنگی چھڑ دے حضرت گرامی قدر اے کچھ میل ٹریا نا ہن پکے رہ گئے ہو مینوں پتہ ہے کچھ میل ٹریا نا تے سرکار مولا علی حاجی خالد بھائی اندر تشریف لے گئے تے بی بی پاک اٹھ کے فرمانے یا علی ایک لفظ اور کہنے لگا ہر ماں کے قدموں کے نیچے جنت ہے حسنین کے جنت سیدہ کے قدموں میں خدا دی قسمیں جنو حسنین امی فاطمہ آکھن او فاطمہ اپنے دوپٹے نال میرے علی دی جتی صاف کر دیئے اتنی عظمت والا میرا بادشاہ ایک دن مولا علی فرمایا سی سیدہ میرے قدم نہ جھکیا کر تو رسول دی بیٹی ہے جدو تو تھلے بینی ہے میرے نبی دا چھے
تے بی بی پاک پوچھدیاں نے یا علی میرا حسن کتھے وے سخاوت دی گل کر رہے ہیں اسی اڈے کوئی شکی شکی کوئی نہیں ساڑی تے اتنی بساط ہی نہیں اتنی اوقات ہی نہیں مولا علی سرکار پریشان بھی نہیں ہوئے تھوڑیاں روندیاں اکھاں نو سلام ہے میرے شیرو تے سیدہ کائنات نے فرمایا فاطمہ باہر ایک منگن آیا سی انہیں حسن منگیا تو میں دے چھڑے بی بی پاک اندر دوڑ کے گئی نے 9 سال عمر ہے میرے حسین اپنے حسین نو اٹھایا قدمہ چپا کے مبارک پتر دے منہ نو چمیا تے گودی چپا کے نے یا علی اے لے جاؤ تے یہودی نو آکھنا حسن میرے ولو لے جا حسین زہرا ولو لے جا میرے علی نے بازو پڑے دروازے تو باہر آئے 1 میل تک یہودی کدی پچھا تکے کدی اگے تکے پچھو میرے مولا دی آواز آئی فرماؤ سہلے پچھا لوٹا جدو پچھا لوٹے آنا دوجے ہاتھ تج مولا حسین سن آندنے سخیاں نال واسطہ پہ آئی اے حسن میرے ولو لے جا حسین زہرا ولو لے جا کی لوگوں نو شکایت نہیں کردا پھرے گا قدمہ چ ڈگ پیا خدا دی قسمیں قدمہ چ ڈگ پیا تے سلام کر گیا نا یا علی میں کوئی منگن والا نہیں میں تے یمن دا تاجر امیر آدمی میں تجارت کرنا سا مدینہ چ سنیا ہے اتنے ایک زہرا وسدی ہے جدا گھر بڑا سخی ہے اس گھر آیا آج ویکھ لے آئے او جدی ماں ایڈی سخی ہے اللہ جاندہ ہے حسین کتنا سخی ہوئے گا پھر حسین نے کربلا دی دھرتی دے پتر کو ہا گیا اپنے نانے دی سخاوت دا ناز بتا چھڑی آئے پھر میں کیوں نہ کربل دیوار سانو میرا سلام ہو ہن بھی جڑا نہیں بولے گا مینوں دکھ لگنا ہے تہاڈیاں روندیاں اکھاں نو میرا سلام ہے کربل دیوار سانو میرا سلام ہو اگر تہاڈے علاقے انج سلام کرنا کہ ہاتھ بن کے بیٹھنا ہے تے پھر سلام نہ کریو اگر جدے دل وچ حسین دی عزت موجود ہے انج متھے تے ہاتھ رکھ کے آکھنا کربل دیوار سانو میرا سلام ہو کربل دیوار سانو میرا سلام ہو کربل دیوار سانو ساڈا سلام ہوئے کلمے دیوار سانو ساڈا سلام ہوئے سٹیج والے بھی سارے امیر غریب ہاتھ اٹھا کے رکھنا کربل دیوار سانو ساڈا حاجی صاحب علی روندی اکھاں نو سلام شاہد اللہ تیرے پتر نو صحت دے گا وعدہ کر چلے اس خدا دی قسم کربل دیوار سانو کربل دیوار سانو میرا سلام ہوئے جنتی دے مالکانو ساڈا سریکی دا شعر بولیا آپا دے در اصل اسلام دی دنیا شہیر دا نام حسین در اصل اسلام دی دنیا تشہیر دا نام
حسین میں پارس کیوں نہ اے فخر کراں میرے پیر دا نام حسین کربل دے وارثانو میرا سلام ہووے جنتی دے مالکانو ساڈا سلام اے جی آخری باری ہاتھ اٹھا دے اے جی سارے آکھن کربل دے وارثانو ساڈا سنیو غازی نو ویکھیا تے غازی نو ویکھیا تے اگلا دفعہ سنیو غازی نو ویکھیا تے نہر فرات بولی کی تین دن دے پیاسیاں نو میرا سلام ہووے او اللہ دی قسم ٹوٹ جان ہاتھ جڑے میرے غازی دے نام تے نہ اٹھن دینا تین دن دے پیاسیاں نو میرا سلام ہووے پی ٹی آئی خان صاحب نواز شریف مریم لئی ہاتھ اٹھتے نے میرے سیدہ سچیاں واسطے ہاتھ نہیں اٹھ سکتے آنکھوں میرا کربل دے وارثانو میرا سلام ہووے جنتی دے مالکانو میرا سلام ہووے اسی سارے علی والے آنکھوں میرا حیدر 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 ہولے ہولے بولو ہولے ہولے بولو متاں کسے نو تکلیف ہو جاوے اپنا رانجا راضی کر رہے بغض حیدر سے اللہ بچائے بغض حیدر سے بغض حیدر سے بغض حیدر سے اللہ بچائے توبہ توبہ بغض حیدر سے اللہ بچائے ان کے منکر سے اللہ بچائے حیدر حیدر اونجی دے چھڑو اونجی دے چھڑو اونجی دے چھڑو حضور یہ موضوع نہیں انہوں نہ چھڑو جتے رکھو نا جتے خاموشی ہو خاموشی میں نو تسی دسو خاموشی ہے کہ نہیں بولو تسی بولو جی بولو کیا اس مسئلہ نے علماء نے سمجھس گیا
ਮੈਨੂੰ ਸ਼ੇਰ ਆਉਂਦਾ ਹੀ ਨਹੀਂ ਬਾਬੇ ਮਾਮੀ ਅਸੀਂ ਨੌਕਰ ਸਾਡਾ ਉਹੀ ਮੌਕਾ ਹੈ ਜੋ ਮੇਰੇ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਦਾ ਮੌਕਾ ਹੈ ਬਹੁਤ ਸ਼ੁਕریہ جی شکریہ آپ کو اللہ سلامت رکھے سرکار دے دیوانو اج بھی میرے بابا دی اج بھی میرے بابا دی واہ واہ میرے بھائی نے جو میں مسئلہ آکے میں نے سمجھا دیتا ہے لیکن ادھے بچ سب دا سکوت ہے تے پھر سکوت ہی ہونا چاہیے اج بھی میرے بابا دی بابا جی خادم حسین رضوی تاریخ لبیک یا رسول اللہ دے غلام آخری باری بولو اج بھی میرے بابا دی جڑا حسین دا خادم ہے خدا دی قسم ہے اوے کوئی گڈیاں تے وک گیا جے کوٹھیاں تے وک گیا جے اگر کوئی مائی دا لال نہیں وکیا تے حسین دا خادم نہیں وکیا اج بھی میرے پاپا دی واہ واہ اج بھی میرے پاپا دی کیا بات ہے کیا ہے جو اج بھی میرے پاپا دی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ بہت شکریہ جی حضرات میرے نبی کا گھرانہ سبحان اللہ میرے نبی کے سارے صحابہ سبحان اللہ بلال سے لے کے جناب امیر معاویہ تک سارے سبحان اللہ جنہوں سرکار نے قاتب وحی آکھیا سبحان اللہ جنہوں سرکار نے آکھیا میرا سکا سال ہے سبحان اللہ سرکار دی سکی بیوی جناب ام حبیبہ میرے مصطفیٰ دا حرام امیر معاویہ دی سکی بہن سرکار دے دیوانوں اسی سب نو منن والے ہیں میرے نبی دا ہر صحابی عزت والا ہر صحابی نبی بہت شکریہ